داڑھی والا ہو گئے، سفید ریش والا ہو گئے، چٹے والا آ گئے، 50 سال زندگی گزر گئی ہے، 70 سال زندگی گزر گئی ہے، کریں بندے کو ذرا برابر بھی حیا نہیں آیا، کریں گے بھی اپنے اللہ پاک دے در دے اتے نہیں آیا، نمازاں زہ گیا تیں کو کوئی فکر نہیں، روزے زہ گئے تیں کو کوئی فکر نہیں، تبصرے کرن تے آوین مولوی انہاں دے کول نہیں بچدا، تبصرے کرن تے آوین قرآن پڑھن والا قاری انہاں دے کول نہیں بچدا، تبصرے کرن تے آوین ملا تے مولویاں تے کرن تے آوین تبصرے کرن تے آوین، اتنی حد تک تبصرے کرن مسیح تے کریں وڑتے اپنے اللہ پاک دے سامنے نہیں آیا، کریں نماز پڑھن دی خاطر نہیں آیا، کریں اللہ پاک کو راضی کرن دی خاطر نہیں آیا، فرمایا میرا سونا پیغمبر میں اللہ تا اتنی بڑا مہربان ہے، توری امت توری اپنی امت آپ اتنی غافل ہے، توری اپنی امت اتنی بے فکر ہو گئی ہے، ذرا برابر بھی انہاں کو کوئی ٹینشن نہیں، انہاں کو میں اللہ پاک دے نال اتنی بغاوت ہو گئی ہے، میں اللہ دے در دے نال اتنی ناراض ہو گئے، وہ بھلا اپنے رب دے نال بھی کوئی ناراض تھی نہ راندے، اپنے رب دے نال تا صلح کر گنو، اپنے اللہ پاک کو تا راضی کر گنو، اپنے پیدا کرن والے رب دا تا شکریہ ادا کیتا کرو، فرمایا اے پیغمبر تواری وجہ کرتے تواری امت کو اے شرف بخشیم، اے عزت بخشیم، اے مقام دیتم، 70 سال ہو گئے، چٹے وال آ گئے، چٹی داڑھی ہو گئی ہے، آج تانی میرے کولی معافی نہیں منگی، آج تک جگنم کوئی یاد نہیں کیتا، ہون جرے ویلے گھر دے اندر نوری دی گال سنن برداشت نہیں کریں دے، ہون جرے ویلے پتری دے نال بغن گوارا نہیں کریں دے، ہون جرے ویلے دے رشتہ دار ایک خوشی غمی اچ شامل نہیں کریں دے، ہون جرے ویلے دی کال نہیں چل دی، ہون جرے ویلے دا کوئی آکھن نہیں منے دا، ہون جرے ویلے دا کوئی گال نہیں منے دا، اے میں غمگینگی دے عالم دے اندر پریشانی دے عالم دے اندر مجبور تھی تے لکڑ چاہتے اسا چاہتے بیت چاہتے سوٹی چاہتے اسا تے لکڑ تے بیت دے آسرے لگتے کمب دے ہوئے ہتھاں دے نال تر تھران دی زبان دے نال تڑک دے ہوئے پیران دے نال بندائی میں اللہ پاک دے گھر دے اندر آویں دے مسجد دے اندر آویں دے مسجد بوہا ہی دی خاطر کھلا مسجد دروازے ہی دی خاطر کھلے اے وضو کرتے میں اللہ دے گھر دے اندر آتے 2 رکعت نماز ادا کرنے 2 رکعت نماز پڑھتے نماز پڑھن دے بعد میں جھولی پھیلاتے ہتھے گچاتے دعا کرنے اللہ جگنم دے کول محفوظ فرما، اللہ جگنم دی عذاب دے کول محفوظ فرما، اللہ جگنم دے کول چھٹکارا نصیب فرما، فرمایا میرا سونا پیغمبر جرے ویلے چٹے والے والا بزرگ جرے ویلے بابا کمزور ویجہ دی کوئی بھی گال نہیں سندا ہونا ہون تائیں دا کوئی ویلیو نہیں دی کوئی ویلیو کہنی کوئی مقام کہنی نہ رشتہ داران دے نگاہ دے اندر ان دی کوئی حیثیت ہے نہ بیوی دی نگاہ دے اندر ان دی کوئی حیثیت ہے نہ اپنی بہنی دی نگاہ دے اندر ان دی کوئی قدر تے حیثیت ہے نہ اپنے بھیراواں دی نگاہ دے اندر ان دی کوئی قدر تے حیثیت ہے کوئی گال نہیں میں اللہ دے سامنے آ گئے جرے ویلے جھولی چاہتے ہتھے کو تو تے کرتے میرے کول دعا کرنے اپنے گناہاں دے بخشش منگ دے میرے کول اپنے گناہاں دی معافی منگ دے میرے کول میں اللہ کو مہنا نہیں دینا میں اللہ کو تانا نہیں مرنا میں اللہ کو کوئی کچھ میں نہیں یادا ذرا یاد تک کر جوانی کتھاں گزارتے ہیں میں اللہ کو کوئی مہنا نہیں مرنا ذرا اوڈی وارا تا یاد کر جر ویلے تیرے نا دا سکہ چل دا ہوندا گئی میں اللہ کو کوئی تانا تے مہنا نہیں مرنا او دیوارا تا یاد کر جرے ویلے تو چل دا گاویں تیرے دائیں بائیں تیرے نال ڈاہڈا وی سکورٹی گارڈ ہوندے گا میں اللہ کو کوئی مہنا نہیں مرنا میں اللہ کو کوئی تانا نہیں مرنا میں اللہ کو کوئی گال نہیں کرنا اندے چٹے والیں دی قدر کرنے گوئے اندے چٹے والیں دا حیا کرتے جرے ویلے معافی منگ دیتے میں اللہ پاک اندے پچھلے سارے گناہ میں تے معافی علا کلم پھیرتے میں اللہ کو جہنم دے کول نجات دے دینا اے کملے ہو کیوں جہنم کو بھولائی ودے وے
یا ایھا الذین آمنوا اتقوا اللہ فلتنظر نفس ما قدمت لغد۔ وے کملیا وے بندیا وے میرے انسان آویں میں اللہ دے نال صلح کر گیا آویں میں اللہ پاک دا میں اللہ پاک تا دے میں اللہ پاک دا تیرے آون دی دیر گئے میں اللہ معافی علا کلم پھیرن دے اندر کوئی دیر نہیں کرے نہ ہوندا بندیا تیرے معافی منگن دی دیر ہے تیرے روون دی دیر ہے نبی وسندنا وحبیبنا محمد ثم نشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا قوا أنفسكم وأهليكم نارا وقودها الناس والحجارة صدق الله العظيم محمد وانگ دنیا تے کوئی آوے تے میں دیکھاں صلی اللہ علیہ وآلہ وسلم محمد وانگ دنیا تے کوئی آوے تے میں دیکھاں عرب دی اجڑی دھرتی کو چرنگ لاوے تے میں دیکھاں پتھر مارن جڑے سوہنا دعائیں نالا لاوے گا
جہاں سارا ہوئے دشمن، جہاں سارا ہوئے دشمن، خدا دا دین پہنچاوے تے میں دیکھاں، دکھا کے معجزے اکثر پیا دشمن کو شرماوے، کرے انگلی فلک تو چندر پیا لاوے، تے میں دیکھاں محمد وانگ دنیا تے کوئی آوے تے میں دیکھاں۔ موٹر بند کی تھی، پانی فل موٹر بند کی تھی۔ ہر قسم دی حمد و ثنا تعریفات، اب وہ بٹن بند کریں، اتنے بٹن بند کر دیں۔ ہاں، ہر قسم دی حمد و ثنا تعریفات و تسبیحات و تمجیدات اللہ وحدہ لا شریک دی ذات واسطے خاص لائق اور مناسب ہیں۔ مختصر حمد و ثنا دے بعد لکھاں کروڑاں درود و سلام ہوئن مکی مدنی تاجدار آمنہ دے لال میرے اور تمہارے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و طاہر و مطہر پاکیزہ ہستی واسطے مختصر حمد و ثنا اور درود و سلام تو بعد قابل صد احترام بزرگان دین، غیرت مند غیور نوجوان ساتھیوں، مسلمان بھائیوں، تساں احباب دے سامنے مدنہ جیاں طالب علم نے اللہ تعالیٰ دی پیاری کتاب قرآن مجید فرقان حمید دے وچوں ایک چھوٹی جی آیت دا مختصر حصہ تلاوت کیتے، دعا گو ہاں کہ سب تو پہلے نمبر تے اللہ سوہنا میں کو میرے بعد تساں سارے احباب کو میرے اور تمہارے سمیت تمام امت مسلمہ کو اللہ تعالی قرآن اور حدیث دے مطابق زندگی بسر کرن دے، گزارن دے، نبھاون دے توفیق عطا فرماوے۔ قرآن کریم دے اندر جتنی مرتبہ اللہ تعالیٰ نے جنت دا ذکر فرمائے، جنت دا ذکر کیتے، اتنی ہی بار اللہ تعالیٰ نے قرآن کریم دے اندر جہنم دا ذکر فرمائے، اور جتنی ہی مرتبہ اللہ تعالیٰ نے اپنی رحمت دا، اپنی شفقت دا، اپنی رحیمی کریمی دا ذکر فرمایا، اتنی ہی اپنی غضب، اپنا غصہ اور اپنے پکڑ دا ذکر فرمائے۔ جتنی ہی مرتبہ اللہ تعالیٰ نے دنیا دا ذکر فرمائے تو اتنی ہی مرتبہ اللہ تعالیٰ نے آخرت دا ذکر ارشاد فرمایا قرآن کریم دے اندر، برابر برابر، سوا سوا، بالکل۔ ساری زندگی گزر گئی ہے جہنم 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 جہنم، سن دیں سن دیں سن دیں، جہنم آہدے کت کو ہیں، جہنم دا تعارف کیا ہے، جہنم کیری شے دا نام ہے؟ جہنم ہے اگر جہنم دے وچوں جہنمی بندے کو جرا ٹکر کھانا تے غذا انہیں کو دتا ویسی نا، اون تھور وچوں اون غذا وچوں اگر ایک ٹکڑا زمین دے اتے آ ونجے، زمین اے اناج اگاون چھوڑ دے سی، جیری جہنم دی غذا ہے۔
اندے وچوں ایک ٹکڑا تھور دا ایک ٹکڑا جہنم کو جرا غذا دتا ویسی ٹکر دتا ویسی نا جہنم دے وچ بطور سزا ایک ٹکڑا زمین تے آ ونجے تے زمین دے اوتے مٹھاس ختم تھی ویسی زمین کیری بن ویسی سوا بن ویسی ایویں جویں کتھیں بھٹی بلدی ہوے نا بھٹی والی جا تے فصل نہیں تھیندی رہندی جداں بھٹی بلدی ہے اتھاں فصل نہیں تھیندی سیانے لوگ بیٹھے ہو کیوں زمین سڑ ویندی اندی تہ سڑ ویندی ہے کئی سال گزر ونجن والا پانی لیندے مٹی چیندے ولا کو بئی مٹی سٹیندے وٹا پیر کھریندے کرندے متن کوئی ساول اگے تو اگے وگرنہ اتھاں اگل ساول نہیں اگلدا رہندا اوہی میں کھنڈراٹ تھی ویندا رہندے فرمایا جہنم دے وچوں اگر تھور درخت دا ایک ٹکڑا زمین تے سٹ رہے تے زمین ساری دنیا یعنی کھنڈراٹ بن ویسی ختم تھی ویسی اور جہنمی جرا جہنم دے وچ اللہ تعالیٰ میں کو تو کو سارے کو محفوظ فرماوے جرے بندے کو جہنم دے اندر سٹیا ویسی جہنمی بندہ رو روتے اتنی نڈھال ہوسی اتنی رو روتے نڈھال ہوسی مستدرک کے حاکم دی روایت ہے نبی سوہنے فرمائے جہنمی بندہ جرے ویلے جہنم دے اندر ان کو اجڑ سٹیا نہ ویسی جہنم دا منظر دکھایا ویسی اے جہنمی ان دے اندر تے سٹیا ویسی او جہنمی بندہ رو روتے اکھاں وچوں اتنی پانی وہا رہی سی نبی سوہنے فرمایا ان دے اکھاں تو نکھتے ہوئے ہنج اتھرو تے پانی دے وچ بندہ کشتیاں چلا سکدے اے ہے جہنم اے ہے جہنمی بندے دی کیفیت مذاق سمجھی ودیں ایک پاسو سنے سے دوجے پاسو ٹپا چھوڑے سے صحابہ کرام جرے ویلے جہنم دا ذکر سنے نا ودن سکو نیندر نہ دیئے جرے ویلے جہنم دا ذکر سنے نا تے توبہ جب تک نہ کر رہے نا وہ محفل تو اٹھ دے کہنا جب تک جہنم دا ذکر سنے نا جب تک دل اندر ملامت نہ انہاں کو کھٹکے آتے ملامت نہ انہاں کو محسوس تھی وے آتے وہ محفل ہی نہ چھوڑے دیا پہلے اپنے اللہ پاک کو تھیں بیعت راضی کر دین اللہ سنیا جہنم کنے بچاویں اللہ جہنم کنے بچاویں اسا مذاق سمجھی کھڑے امام ابو حنیفہ رحمہ اللہ تعالی میں وینے پائن سامنے ایک بندہ چھوٹا جی معصوم بال ٹکرے معصوم بال چھوٹا جی کہیں کو مسجد وچوں تقریر کہیں عالم دین دا بیان سنتے اندہ پہ اون بال ہی میں بہتے رونا بیٹھا بال زاروں قطار پیا روے امام صاحب فرمائے خیر ہے کیوں رونا بیٹھی ہوں کہ امام صاحب جہنم یاد پہ آندے جہنم کو یاد چھوٹا جی معصوم بلونگڑا بال غیر بالغ بالغ بھی نہیں روندا بیٹھے امام صاحب فرمایا بچہ تے کو کیا ضرورت ہے اتنی روان دی بچہ تے کو کیا ضرورت ہے اتنی روان دی اتنی ہنج وہاون دی اتنی پریشان تھی ون دی اون معصوم بال نے ایک سمجھداری والا جواب دیتے معصوم بچہ دے امام صاحب جرے ویلے بھا بل دیے ستجربہ کی تھی کھڑے ہیں بھا کو بالن دی خاطر بعد اوقات تنکے تے ککھی کم آویں دے رہندے تنکے تے ککھی بعد اوقات بلدے رہندے میں ہی واسطے جہنم کو یاد کرتے روندا بیٹھا اللہ پاک دے کول معافی منگدا بیٹھا کہ اللہ متن سکو ککھ تے تنکا سمجھتے جہنم دا بالان نہ بنا دے جہنم کت کو آدن جہنم دا تعارف کیا ہے اتنی وڈی جہنم اور اتنی سخت جہنم نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمائے اوقد علی النار 1000 سنۃ حتی احمرت فرشتوں دے ذریعے اللہ پاک نے جہنم کو بلوائے این انداز جہنم کو بال ابال کرتے حتی احمرت جہنم دی بھا سرخ لال تھی گئی ہے
1000 سال پھوکا دے دے توں کو بالیا گئے اجنوی بس نہیں، اجنوی بس نہیں، 1000 سال ولا جہنم دی بہا کو بھڑکایا گئے بالیا گئے حتی اب یزت اوئے بھا این انداز سخت تھی گئی ہے، سفید بھا بن گئی ہے، ولاؤں کو 1000 سال ولاؤں کو بھڑکایا گئے، بھا کو جلایا گئے، ساڑیا گئے، حتیٰ کہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جرے ویلے تریجی مرتبہ جہنم دی بھا کو 1000 سال تک جلایا گئے نا، بھڑکایا گئے، حتیٰ اسودت فہی سوداء مظلمہ، کالی دھند سیاہ بالکل بھا تھی گئی ہے، کالی اور سخت ترین جری بھا ہوندی ہے نا وہ کالی بھا ہوندی رہندی، اساں تے 17واں حصہ تے پتہ نہیں کتواں حصہ جہنم اے بھا جری دنیا دے اندر اساں دیکھ دیا ہے نا، 1 منٹ بھا دے گرم کیتے ہوئے کہیں برتن کو ہاتھ لاتے دکھا لو چیتا چاہتے آوے سی، بھا کوئی نہ، بھا دے گرم کیتے ہوئے کہیں برتن کو، کہیں لوہے کو، کہیں چیز کو ہاتھ لاتے دکھا لو، اے لکڑے دی بھا ہے، اے گیس دی بھا ہے، اے تا میں سمجھو ایک ہوا گیس دی بھا، سفیدہ تے بیری تے انہیں کک مک انہیں دی بھا ہے، انہیں کو رسا کو اتنی ڈر لگ دے، جیری جہنم دے اندر پتھر بلدے کھڑے ہو سن، پتھریں کو بھا لگی کھڑی ہو سی، انسانے دے ہڈیاں کو سڑدیاں کھڑیاں ہو سن تے جہنم دے بالان بنے کھڑے ہو سن، اساں کدی نہیں سوچا، اساں جہنم دا فکر کریں بھی کہن سکے۔ اللہ دے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، اللہ دے پیارے پیغمبر آمنہ دے لال جہنم دے کول اتنی ڈر دے گا نہ ساکو جہنم دے کوئی فکر کہ نہیں، اساں جہنم دے بارے کریں ہی نہیں سوچیا، جہنم دے کول کریں معافی کو سے منگی، جرا بندہ جہنم دے کول آخرت دے بارے معافی نہ منگے تے اللہ پاک وہ بندے کو کریں معاف نہیں کریں نارانا، کریں اساں شرمندہ بھی کون سے تھے، کریں اللہ دے سامنے بھی کون سے ہے، کریں جہنم کو یاد ہی کون سے کیتا، کریں جہنم دے بارے سوچو بچار بھی کون سے کہتے، آمنہ دے لال جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اتنی جہنم کو یاد کرنے ہونے گا، اللہ دے پیارے پیغمبر اتنی جہنم دی فکر کرنے ہونے گا، کون پیغمبر کہرے پیغمبر جہنم دی اتنی فکر کی تے پہن جنہ دے بارے اللہ پاک نے فرمایا میں اپنے محبوب پیغمبر کو معصوم بنیم، میرا سونا معصوم ہے گناہاں دے کول، میرا سونا معصوم ہے غلطیاں دے کول، میرے سونے پیغمبر آمنہ دلال دی سفارش تے میں اللہ نے لکھا کروڑا لوگوں کو جہنم دے کول بچاونے، او پیغمبر جہنم کو اتنی یاد کرنے ہونے گا، جرے پیغمبر دی سفارش تے اللہ میں کو تو کوئی جہنم دی بھا دے کول بچا رہے سی، او پیغمبر جہنم کو اتنی یاد کرنے ہونے گا، کتنی یاد کرنے گا، کتنی فکر کرنے گا، کتنی جہنم دے کول پناہ منگ دے گا، صحابہ کرام فرمائے آمنہ دے لال دی کوئی نماز یو جی نہ ہونی ہے، اللہ دے پیارے پیغمبر دی کوئی نماز ایسی نہ ہونی ہے جیری نماز دے اندر بہتے آمنہ دے لال اللہ پاک دے کول جہنم دے بارے معافی نہ منگے نا، جہنم دے کول چھٹکارے دی دعا نہ کرے نا، یا رسول اللہ تو کو کیا ضرورت ہے اتنی روون دی، تو کو کیا ضرورت ہے اتنی نیر وگاون دی، تو کو کیا ضرورت ہے اتنی پریشان ہون دی، اے آمنہ دے لال تیری سفارش تے اللہ نے لوگیں دی شکل تبدیل کرن بند کر دیتی ہے، اے پیغمبر تیری سفارش تے اللہ پاک نے جہنم دے بوہے تیری امت دی خاطر بند کر دیتے ہیں، رمضان دیتم تاکہ تیری امت جہنم دے کول بچ ونجے، نماز دیتی ہم تاکہ تیری امت جہنم دے کول بچ ونجے، قرآن کو ذریعہ بناتے بھیجم تاکہ تیری امت جہنم دے کول بچ ونجے، میں تا تیری امت ہے اتنی بڑا مہربانا، میں اللہ پاک نے اعلان کیتا ہوئے وہ امت محمدیہ دے لوگوں سن گنو تیرے وچوں جرا جرا بندہ چٹی داڑھی والا ہو گئے، سفید ریش والا ہو گئے، چٹے والا آ گئے، 50 سال زندگی گزر گئی ہے،
70 سال زندگی گزر گئی ہے، کریں بندے کو ذرہ برابر بھی حیا نہیں آیا، کریں گے بھی اپنے اللہ پاک دے در دے اتے نہیں آیا، نمازاں زہ گیا تے کو کوئی فکر نہیں، روزے زہ گئے تے کو کوئی فکر نہیں، تبصرے کرن تے آویں مولوی انہاں دے کول نہیں بچدا، تبصرے کرن تے آویں قرآن پڑھن والا قاری انہاں دے کول نہیں بچدا، تبصرے کرن تے آویں ملا تے مولویاں تے کرنا تے آویں تبصرے کرن تے آویں، اتنی حد تک تبصرے کرن مسیح تے کریں وڑتے اپنے اللہ پاک دے سامنے نہیں آیا، کریں نماز پڑھن دی خاطر نہیں آیا، کریں اللہ پاک کو راضی کرن دی خاطر نہیں آیا۔ فرمایا میرا سونا پیغمبر میں اللہ تا اتنی بڑا مہربان ہے، توری امت توری اپنی امت آپ اتنی غافل ہے، توری اپنی امت اتنی بے فکر ہو گئی ہے، ذرہ برابر بھی انہاں کو کوئی ٹینشن نہیں، انہاں کو میں اللہ پاک دے نال اتنی بغاوت ہو گئی ہے، میں اللہ دے در دے نال اتنی ناراض ہو گئے، میں بھلا اپنے رب دے نال بھی کوئی ناراض تھی نہ رہنے، اپنے رب دے نال تا صلح کر گنو، اپنے اللہ پاک کو تا راضی کر گنو، اپنے پیدا کرن والے رب دا تا شکریہ ادا کیتا کرو۔ فرمایا اے پیغمبر تواری وجہ کرتے تواری امت کو اے شرف بخشیم، اے عزت بخشیم، اے مقام دیتم، 70 سال ہو گئے، چٹے وال آ گئے، چٹی داڑھی ہو گئی ہے، آج تانی میرے کولی معافی نہیں منگی، آج تک جگنم کوئی یاد نہیں کیتا، ہون جرے ویلے گھر دے اندر نوری دی گال سنن برداشت نہیں کریں دے، ہون جرے ویلے پتری دے نال بگن گوارا نہیں کریں دے، ہون جرے ویلے دے رشتہ دار ایک خوشی غمی وچ شامل نہیں کریں دے، ہون جرے ویلے دی کال نہیں چل دی، ہون جرے ویلے دا کوئی آکھن نہیں منے دا، ہون جرے ویلے دا کوئی گال نہیں منے دا، اے میں غمگینگی دے عالم دے اندر، پریشانی دے عالم دے اندر مجبور تھی تے لکڑ چاہتے اسا چاہتے بیت چاہتے سوٹی چاہتے اسا تے لکڑ تے بیت دے آسرے لگتے کمب دے ہوئے ہتھاں دے نال تر تھران دی زبان دے نال تڑک دے ہوئے پیران دے نال بندائی میں اللہ پاک دے گھر دے اندر آویں دے مسجد دے اندر آویں دے مسجد بوہا ہی دی خاطر کھلا مسجد دروازے ہی دی خاطر کھلے اے آئے وضو کرتے میں اللہ دے گھر دے اندر آتے 2 رکعت نماز ادا کریں دے 2 رکعت نماز پڑھتے نماز پڑھن دے بعد میں جھولی پھیلاتے ہتھے گچاتے دعا کریں دے اللہ جگنم دے کول محفوظ فرما، اللہ جگنم دی عذاب دے کول محفوظ فرما، اللہ جگنم دے کول چھٹکارا نصیب فرما۔ فرمایا میرا سونا پیغمبر جرے ویلے چٹے والے والا بزرگ جرے ویلے بابا کمزور بھائی جانی کوئی بھی گال نہیں سندا ہونا ہون تائیں دا کوئی ویلیو ہونی دی کوئی ویلیو کہنی کوئی مقام کہنی نہ رشتہ داراں دے نگاہ دے اندر ان دی کوئی حیثیت ہے نہ بیوی دی نگاہ دے اندر ان دی کوئی حیثیت ہے نہ اپنی بہنی دی نگاہ دے اندر ان دی کوئی قدر تے حیثیت ہے نہ اپنے بھراواں دی نگاہ دے اندر ان دی کوئی قدر تے حیثیت ہے کوئی گال نہیں میں اللہ دے سامنے آ گئے جڑے ویلے جھولی چاہتے ہتھے کو تو تے کرتے میرے کول دعا کرنے اپنے گناہاں دی بخشش منگ دے میرے کول اپنے گناہاں دی معافی منگ دے میرے کول میں اللہ کو مہنا نہیں دینا میں اللہ کو تانا نہیں مرنا میں اللہ کو کوئی کچھ میں نہیں یادا ذرا یاد تک کر جوانی کتھاں گزارتے ہیں میں اللہ کو کوئی مہنا نہیں مرنا ذرا اوڈی وارا تا یاد کر جر ویلے تیرے نا دا سکہ چلدا ہوندا گئی میں اللہ کو کوئی تانا تے مہنا نہیں مرنا او دیوارا تا یاد کر جرے ویلے تو چلدا گاویں تیرے دائیں بائیں تیرے نال 10 سیکورٹی گارڈ ہوندے گا میں اللہ کو کوئی مہنا نہیں مرنا میں اللہ کو کوئی تانا نہیں مرنا میں اللہ کو کوئی گال نہیں کرنا اندے چٹے والیں دی قدر کرنے گوئے اندے چٹے والیں دا حیا کرتے جرے ویلے معافی منگ دیتے میں اللہ پاک اندے پچھلے سارے گناہ میں تے معافی علا کلم پھیرتے میں اللہ کو جہنم دے کول نجات دے دینا۔ اے کملے ہو کیوں جہنم کو بھولائی ودے وے
یا ایھا الذین آمنوا اتقوا اللہ فلتنظر نفس ما قدمت لغد۔ وے کملیا وے بندیا وے میرے انسانا آویں میں اللہ دے نال صلح کر گیا نا، آویں میں اللہ پاک دا، میں اللہ پاک تا دے، میں اللہ پاک دا تیرے آون دی دیر گئے، میں اللہ معافی علی کلم پھیرن دے اندر کوئی دیر نہیں کرنا ہوندا بندیا، تیرے معافی منگن دی دیر ہے، تیرے رون دی دیر ہے۔ نبی سنے فرمایا اللہ پاک دے کول این انداز معافی منگی کرو جی میں چھوٹا معصوم نہیں ٹافی بابا دے بابا دے بابا دے بال جی میں ٹافی منگ دے اپنے ابے دے کول، اپنے اللہ پاک دے کول ایویں معافی منگو، ہنج آوے یا نہ آوے، پانی نکلے یا نہ نکلے، ایویں رومنی شکل بنا تے اللہ پاک دے کول جہنم دے چھٹکارے دی دعا کرو، اللہ پاک تو کو جہنم دے کول چھٹکارا نصیب فرما دے سی۔ جہنم دے بارے ایسا کریں سوچو بچار بھی کہن سے کی تھی، نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا یوتا بھی جہنم، قیامت والے دی جہنم کو فرشتے گھنتے آوے سن، ایک یو جیاں جہنم ہے، ایک یو جیاں جہنم ہے، ذرا غور کرا گے وہ معموری دے مسلمانوں ذرا غور کرو، محمد پاک دا کلمہ پڑھن والے ہو ذرا غور کرو، جہنم کے تقوا دن اساں سن دے بہوں ہے جہنم دے بارے، اساں پڑھ دے بہوں ہے جہنم دے بارے، ذرا جہنم دا تعارف اپنے انداز سنتے ویو، اپنے جٹ کے بھرا دے کول سنتے ویو، جہنم آدے کد کوئن نبی سنے فرمائے یوتا بھی جہنم کو فرشتے گھنتے ہو سن، کتنی فرشتے؟ فرمایا 70,000 زنجیریں دے نال، 70,000 زنجیریں دے نال اے جہنم جکڑیا ہویا ہو سی، 70,000 زنجیریں دے نال اے جہنم جکڑیا ہویا تے بدیا ہویا تے لگامے دے اندر ہو سی، 70,000 لگام ہو سن جہنم کو جھلن دے خاطر، اور ان 70,000 لگامے دے نال ولا 70,000 فرشتہ ایک لگام کو جھلی کھڑا ہو سی، 70,000 فرشتہ جہنم دے ایک لگام تے ایک زنجیر کو جھلی کھڑا ہو سی، نبی سنے فرمایا ولا بھی جہنم جھلی جان دے اندر نہ ہو سی، ولا بھی جہنم جھلی جان دے اندر نہ ہو سی۔ قاری صاحب بیٹھے نا، قاری صاحب انہوں نے کول پوچھ گنو قرآن کریم دی آیت ہے، فرمایا اللہ پاک نے قرآن کریم دے اندر فرمائے کل قیامت والے دن جڑے ویلے جہنمی لوگوں کو جہنم دے اندر سٹ دیتا وے سی، جہنم اتنی خولناک ہو سی، یوم نقولو لجہنم هل امتلاتی، میں اللہ پاک فرمائے سائے جہنم ذرا دسا تیرا گزارا تھے یا نہیں تھیا، تیرے اندر بندے کافی آگن یا کہنا، وہ مسلمانوں سنو اے جہنم اکسی حل من مزید وَتَقُولُ حل من مزید وَتَقُولُ حل من مزید، اللہ مزید میرے اندر بندے سٹ، اللہ مزید میرے اندر بندے سٹ، اے اللہ مزید میرے اندر بندے سٹ، اتنی وسیع تر جہنم اور اتنی خولناک جہنم، اتنی سخت جہنم، اون جہنم دے بارے کریں معافی کہنے سے منگی، اپنے رب کو منایا اکوان سے، اپنے رب کو آخر دنیا دے اندر تو کو کیوں ذرا اپنے رب کو بھلا گئے وے، دنیا دے اندر تو کو کیوں اپنا رب یاد نہیں آندا، وہ جرے رب نے تو کو چلن واسطے پیر دیتن، جرے رب نے دیکھن واسطے کان دیتن، سنن واسطے کان دیتن، دیکھن واسطے اکھیاں تا کیتن، جرے رب نے سوکھا تا کیتی ہے، تو تا اماں دی پیڑ تو آیا گا میں، تیرے جسم تے کپڑے کہنا گا تو اماں دی پیڑ تو آیا گا میں، خالی بدن چاہتے آیا گا میں، وہ کملیا جرا رب تے کو اماں دی پیڑ دے اندر پلے نہ رہ گئے، او تیرے بچیاں کو پالن تے بھی قادر ہے، جرا رب تے کو بچپانے چ پالن نہ رہ گئے، او رب جرے رب نے تے کو چھوٹے لا اجن الا نہ سکدا گا میں، جرے ویلے تے کو بھوک لگے گا تے کو رومن سکھا دیتے اللہ پاک نے، تے کو چیخن سکھا دیتے اللہ پاک نے، اپنے خون رب دے کول جہنم دے کول پناہ منگو، نبی سنے فرمائے اللہ پاک ہر رات تلویں اسمان تے آتے اعلان کریں دے
ہر رات آتے اعلان کرنے اج صلح کیتی ونجو اپنے رب دے نال، اج توبہ کیتی ونجو اپنے رب دے سامنے، اج جہنم دے کول معافی منگتے ونجو۔ نبی سنے فرمایا اللہ پاک ہر رات تہجد دے ٹائم تلویں آسمان تے آتے اللہ پاک اعلان کرنے وہ ہے کوئی او جیاں بندہ جرا اپنے گناہاں دی معافی منگے میں اللہ دے گناہ معاف کر رہے ہاں، ہے کوئی او جیاں بندہ جرا آوے جہنم دے کول چھٹکارا منگے میں اللہ کو جہنم دے کول نجات دے رہے ہاں، ہے کوئی او جیاں بندہ جرا میرے کول رزق منگے میں اللہ کو رزق وافر مقدار دیون واسطے تیار ہاں، ہے کوئی او جیاں بندہ جرا ڈاکٹراں دے کول تھک گئے، ہے کوئی او جیاں بندہ جرا دنیا دے حکیماں دے کول تھکا ترٹا ودے، ہے کوئی او جیاں بندہ جرا دم درود صلواتاں دے کول تھکا ودے آوے میں اللہ پاک دے سامنے میرے کول دعا تے کرے میں اللہ پاک ایندی زندگی دے سارے دکھیں کو دور فرما دے ساں، میں اللہ ایندی بیماری دور فرما دے ساں، شرطے گے منگو تا صحیح، شرطے گے آوو تا صحیح، شرطے گے دعا کرو تا صحیح، میں اپنے انداز چے ادرانا اللہ پاک ہر رات آتے اعلان کرنے وہ بندے ہو آون آون جو کچھ چاہندا گئی وہ تیرا رب ہاں کیوں شرمندہ گئی وہ تو بوہے غیر تے کیوں ویندا گئی پڑھو لا الہ الا اللہ خالی خط آویں جھولی بھر دے ماں تے کو مال اولاد تے زر دے ماں تیری خر مشکل حل کرنے ماں پڑھو لا الہ الا اللہ میں کو ملنا نہیں لگدا کرایہ نہیں میں کو ملنا نہیں لگدا کرایہ نہیں میں کوئی دور محل بنایا نہیں اتے چوکی دار بلکایا نہیں پڑھو لا الہ الا اللہ وہ میرا کملا انسان یا ایوہ الانسان ما غرک بربک الکریم وہ میرے بندے آکے میرے درد کول تک بھڑکا ہے وہ میرے بندے آکے میرے درد کول تک روکیا ہوئے ہے شیطان تا تھی سکدے شیطان نے علاوہ وگرنہ میں اللہ نے کیری نعمت جیری میں اللہ نے تے گناہ تا کی دی ہوئے وہ کملیا کیوں نہیں ویندا میں رب دے سامنے کیوں نہیں وہ معافی منگدا میں رب دے سامنے او جوانو اپنی جوانی دی قدر کر گنو او بابے اپنی زندگی دی قدر کر گنو او صحت مند لوگو او اپنی صحت دی قدر کر گنو اپنے رب کو راضی کرتے اللہ پاک دی جہنم دے کول چھٹکارا پا گنو اے انسان کہتے کو دھوکے دے اندر سٹیا ہوئے کہیں دھوکے دے اندر سٹیا ہوئے ہے ذرا دے ساتھ صحیح کیوں میرے نال نبی سنے فرمانے اللہم انی اعوذ بک من عذاب اے دعائی بھئی کو یاد کر گئے اللہم انی اعوذ بک من عذاب جہنم اور نبی سنے فرمائے جرا بندہ فجر دی نماز دے بعد فجر دی نماز دے بعد فجر دی نماز دے بعد یاد کرے دعا پیارے سنا فجر دی نماز دے بعد نماز پڑھتے واندا ویلا تھی تے سر تلو تے کرتے 7 مرتبہ اپنی زبان تے دعا گھنندے اللہم انی اسالک الجنہ اور 7 مرتبہ دعا کرنے اللہم اجرنی من النار جرا بندہ فجر دی نماز دے بعد 7 مرتبہ اے جملے دے اللہ میں کو جہنم دے کول نجات عطا فرما نبی سنے فرمائے اللہ پاک بندے کو جہنم کنے نجات عطا فرما دے شرط ہے بندہ دعا کر رہے تا صحیح گال اتھیں والا والا سی اساں اتنی غافل ہے چھوٹی جی دعا ہے مختصر دعا ہے مختصر اللہم اجرنی من النار کوئی اوکھی دعا ہے اللہم اجرنی من النار اللہم اجرنی من النار اللہم اجرنی من النار کوئی اوکھی دعا ہے میں بلا تو گڑھ سنہ پہ کوئی یاد کر گنو ہر وقت پڑھو ودے ہر وقت جہنم دے کول چھٹکارے دی دعا کیتی کرو اور جتنی کوشش تھی وہ نبی سنے عید دی نماز پڑھنے کھڑے نہیں میں میدان آپ خطبہ ارشاد فرمائے دے پہن
آپ نے فرمایا مسلمانوں سن گنو مسلمانوں، اتقوا النار اتقوا النار اتقوا النار ولو بشق تمرۃ، مسلمانوں جہنم دے کول بچ ونجو بچ ونجو بچ ونجو، بھاویں کھجور دے ہک گکڑ تے گٹھلی دے برابر بھی کیوں نہ کوئی نیکی کرن دا موقع ملے ہے، او گکڑ دے برابر نیکی کو ضائع نہ کرے، اون تسا نیکی ہے مختصر کرے سو اللہ تو کو جہنم دے کول چھٹکارا نصیب فرما دے۔ اللہ جہنم دے کول بھاویں پینڈ دے گکڑ دے برابر بھی کوئی نیکی کیوں نہ ہوئے، نیکی کر گنو اللہ جہنم دے کول بچا چھوڑے سے، کھجور دے گکڑ دے برابر۔ جہنم دے بارے صحابہ کرام جلے سن دے آنا میرے لکھا چچا ایک نمبر نبی سنے خطبہ ارشاد فرمائے، خطبہ ارشاد فرمانے نبی سنے جہنم دا ذکر کیتے، جہنم دا ذکر فرمائے، جرے ویلے جہنم دا ذکر فرمائے نے حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ مجمع دے بعد محفل دے بعد تقریر دے بعد خطبے دے بعد اٹھی تے ایک میدانی علاقے چلے گئے جتھا ارد گرد کوئی انسان کہنا ہے، ایک صحابی فرمائے میں جان بوجھتے ابوبکر صدیق دے پیچھو ویندا پیام، کیونکہ ابوبکر صدیق دی کنڈیشن کیفیت انداز چاہیے جی میں غمگین بندہ نہیں ہوندا، بعد اوقات کو پریشانی آویں بندہ ہی میں اپنی یعنی او ویسے عام روٹین وچ بھی انداز ہوندے جلے کو بندہ پریشان ہوندے تو بھی انداز ہوندے، او آدن کہ میں دیکھدا ابوبکر صدیق ایک جاہتے میں بیٹھن میں گوڑے سٹ تے بیٹھن تلو ہے کک چاہتے نے جہنم دا بیان تو صحیح سن دے پے تے ابوبکر صدیق بھی سنیا نے، جہنم دے بارے اساں بھی سن دے تے صحابہ کرام بھی سن دے، ذرا اپنے اپنے رویے تے اساں کو اپنے اپنے اعمال تے توجہ دی ضرورت ہے۔ میں ککھ چاہتی ابوبکر صدیق نے ککھ چاہتے میں تلی تے رکھے نے، روتے آدن اللہ سنیا میں ابو بکر کو جی اگر واقعی تیرے جہنم ہی میں ہے جی میں تا قرآن اچ فرمائے، اللہ جی اگر تیرا عذاب ہی میں ہے جی میں تا قرآن رسے، اللہ جی اگر تیری پکڑ اتنی سخت ہے جی میں تیرے سونے نبی نے بیان کیتے اور واقعی ہی میں عذاب اتنی سخت ہے، اللہ میں ابو بکر کو ککھ تا بناویں گا لیکن انسان نہ بناویں گا، اللہ میں ابو بکر کو ریت ذرہ بنا دے گا لیکن انسان نہ بناویں گا، اللہ میں ابو بکر تیرے سامنے غادر مومن دی وقت نہیں رکھیں دا، اللہ تیرے سامنے سوالیں دی جواب دی حیثیت نہیں رکھیں دا، اللہ میں کو ککھ نال ککھ بنا دے گا لیکن انسان نہ بناویں گا، اللہ میں کوئی انسان نہ بناویں گا، میں جگنم دے کو صحابہ کرام اتنی جگنم دے کول ڈر کھندے گن، اسا کو جگنم دی کوئی فکر کہ نہیں، اسا کو جگنم دے کول کوئی ڈر کہ نہیں، وے دنیا کائنات والے ہو اللہ دے پیارے پیغمبر اپنے صحابہ کرام اپنے رشتہ دار تے اپنے ہمسایوں کو نبی سنے سروے دے گن، نبی سنے اپنے رشتہ داروں کو سرواتے اپنے سامنے ملگاتے آمنہ دلال فرمے دے گن، وے میرے رشتہ داروں سن گن لو خبردار متن ای چیز تے ناد کرو کہ میں محمد اللہ دا نبی ہاں، متن ای چیز تے مان کرو کہ میں محمد اللہ پاک دا آخر پیغمبر گا، آخری رسول گا، شیما دا ویر گا، بدر منیر گا، وزوغا دا چہرہ گنتے آیا، میں محمد رسول اللہ بنتے آیا، میں اللہ دا محبوب بنتے آیا، میں اللہ دا لالا بنتے آیا، خبردار متن ای چیز تے ناد کرو کہ تساں میں محمد رسول اللہ دے رشتہ دار یہ کوانا کوئی چاچا تے اپنی جاہتے، کوئی ماما تے اپنی جاہتے، کوئی بزرگ تے اپنی جاہتے، کوئی خونی رشتہ دار تے اپنی جاہتے، لیکن ایک چیز کو یاد کریں گے جگنم دے کول توڑے اپنے حمال تو کو نجات رسن، جگنم دے کول توڑے اپنی کیتی دھرتی توڑے کم آونی ہے، وہ جگنم دے کول تا توڑے اپنے نیکیاں کم ہوسن، جگنم دے کول اپنے آپ کو بچا گنو، جگنم
جہنم دے کول اپنے آپ دے گناہاں دی معافی منگ گنو ول کیا فائدہ جڑے ویلے جہنم کو دیکھ دے اتنی زارو قطار روسو اتھا کوئی ذرہ برابر بھی فائدہ نہیں تھی ونا اللہ پاک نے قرآن کریم نے اندر فرمایا پیغمبر وانذر عشیرتک الاقربین اے پیغمبر اپنے اپنے رشتہ داراں کو جہنم دے کول لے رہو اے میرے پیغمبر اپنے خونی رشتہ داراں کو جہنم دے کول لے رہو یا ایھا المدثر قم فانذر اے میرے پیغمبر اٹھو لوگاں کو جہنم دے کول لے رہو اے میرے پیغمبر لوگاں کو جہنم دا تعارف کرواؤ میرا پیغمبر لوگاں کو جہنم دے بارے دسو جہنم دے کول معافی دے بارے دسو اتھا کوئی بھیرا کہیں کو نہیں دسے نا نماز دے بارے کریں اساں کہن سے ایک روجے کو آدے اساں روزے دے بارے کریں نہیں سے آدے اساں نیکی دے بارے کریں نہیں سے آدے حاجی عبدالغفار صاحب اگر کوئی مسجد نال کام دے بارے رساوے تو تبصرے شروع کریں دے گئے تو مسجد امام تے کاری کوئی مسجد کم نساوے تو تبصرے شروع کریں دے گئے وے اللہ دے بندے او نیکی دا کم تا ہر بندے دے ذمہ گئے آپ کوئی نیکی دے کم کیتے کرو یہ تا پتہ کیا ہے ہمیں پانی لئی کہنی وارا نام مرادہ چک لکھ دیئی بجائی مرین دے پوتر دے منہ چبا تے پانی دا وارا آدھا گھنٹہ ضائع کیتے پانی دا وارا ضائع تھی ونجے تا ابے کو افسوس ہے اگر پوتر جہنم دا بالن پہ بن دے تے کوئی افسوس کہہ نہیں دکان اگر گھنٹہ لیٹ بھیرا کھولے اساں دا جیون حرام کر رہے ہیں اگر اندے نمازاں چک گئے تے اساں کو کوئی پرواہ ہی کہہ نہیں بھیرا اگر چور بن گئے ڈکیت بن گئے ڈاکے ودا مریں دے اساں کو کوئی پرواہ نہیں حالانکہ یہ لازمی ہے اپنے یا ایھا الذین آمنوا قوا انفسکم اے اہل ایمان اے یا ایھا الذین آمنوا دا جملہ اللہ پاک نے 190 مرتبہ قرآن کریم دے اندر اور 21 سورتیں دے اندر اے اہل ایمان قوا انفسکم اپنے آپ کو جہنم کنے بچاؤ واہلیکم نارا اپنے بالے بچے کو جہنم دی بھا دے کول بچاؤ اپنے آپ کو جہنم دی بھا دے کول بچاؤ اور اپنے بالے بچے کو جہنم دی بھا دے کول بچا گنو اپنے بیوی کو جہنم دے کول بچاؤ اپنے بھیرامے کو جہنم دے کول بچاؤ اپنے رشتہ دار کو جہنم دے نیکی والے پاسے تساں کورے ہیں مکدی گال مکاؤں نیکی والے کمے دے بارے ایک دوجے دے کوئی تبلیغی آمن کوئی مولوی آمن کوئی قاری صاحب آوے نماز دا آکھے تا آکھے ابا رشتہ دار ہتوں 8 ڈا جڑے نکمے بیٹھے ہو سنا چپ کرتے شرم دے مارے چپ کرتے اساں ہی بیٹھی سوں اپنی نماز ہی گئی تو 10 جڑے بیٹھے نو ہوئی لوٹیں سودیں جھلار چاٹے اے بزرگ بیٹھے نے جملہ سمجھ دیں لوٹیں سودیں جھلار چاٹے اللہ سونا عمل کرن دی توفیق عطا فرماوے جہنم دے کول جتنی تھیوے نیکی والے کم کرنے چاہیے جہنم دے کول معافی منگنی چاہیے اور جہنم دے کول بچن دی دعا کرنی چاہیے جتنی تھیوے بھرا سارے بزرگ سکو یاد ہے جرے ویلے مسیت آوے نا کوئی مسلح چاہتی اندیاں کوئی صف چاہتی اندیاں کوئی ٹوٹی گھنتے مسجد دے ویندائی ایمانداری نال دسو میں نہیں اے نہیں آتا سکو دیو اسا کو اللہ اپنے ٹائم تے دے دے سی کہیں مسیت اساں دے توڑے وچوں جرا ایک صف گھناتے اپنے دل دے نال اے بھئی چپ چپاتے میں تے مسیت دے چونڈے چ صف رکھتے والا واپس ولیا گیا ہوئے اتنا تا ہن اے نہ مسیت دے ٹوٹے محفوظ ہیں تے نہ مسیت دے باقی چیزاں محفوظ ہیں ہتوں الٹ کام ہے دیونا چاہیے اتنا ہتوں نقصان تھی نہیں اللہ عمل کرن دی توفیق عطا فرماوے اللہ میں کو تو حق کو نیک بناوے اور جہنم دے کول چھٹکارا نصیب فرماوے بڑا اوکھا کام ہے جہنم والا بڑا اوکھا کام ہے واللہ بڑی ہولناک جہنم اے مواد ہے جان میں ہن شروع تقریر ہن پہ شروع کرنا تو ٹائم ٹھیک ہے ولا اگلا جمعہ انشاءاللہ ہی عنوان تے پڑھے سو اللہ عمل کرن دی تو